ادھر امام حسن تے حسین میرے نبی دے روزے وال جا رہے تے دو سونیاں صورتاں سامنے آ گئیاں انہاں نے آکھیا پترو جاؤ گھر چلے جاؤ ماں تر چلی جائے دونوں شہزادے دوڑ دے واپس اپنے گھر وال جا رہے تے جاندیاں کہندے نے آواز مارن والیو تسی کون ہو فرمایا اسی اللہ دے نبی ابراہیم تے اسماعیل علیہ السلام شہزادے او گھر چلے جاؤ ماں دا آخری ویلا جو ہے نانے دا روزہ تے لب جائے گا ماں تجھی بری دنیا تھے نہیں آنا دونوں شہزادے دوڑ دے گھر والا رہے آکے دروازہ کھڑکا کھیا دے اماں تیرے پتر آئے نہیں دونوں شہزادے نے آکے سیدہ زہرا دے قدمہ چ سر رکھیا تین رمضان نبی دی بیٹی دی روح نکل گئی تین رمضان نو سیدہ زہرا دا وصال ہویا تے شہزادے ماں دے قدمہ دے سر رکھ کے رو رہے نوجواناں یوں پوچھیا جے جا کے جنیاں اکھاں دے سامنے ماں دی روح نکل جاندی ہے جنیاں اکھاں دے سامنے بابے دی روح نکل جاندی ہے داڑھی چٹی بھی ہو جائے ماں دی موت یاد رہندی ہے سر دے بال چٹھے ہو جان ماں دی موت یاد رہندی ہے میں کسے دی گل نہیں کردا مولوی آکر تے اپنی گل کرنے 5 سال عمر سی میری آنکھاں دے سامنے میری ماں دی روح نکل گئی آج 28 سال ہو گئے نے ماں یاد ہوندی آج بھی او وقت یاد آوے تے اکھاں چ اتھرو آ جاوے نے اکھاں دے سامنے ماں دی روح پرواد کرے گی نوجوانوں جدوں میرے نبی دی بیٹی دا وصال ہویا دونوں شہزادیاں نے ماں دے قدماں چ سر رکھیا تے شہزادے ماں دے قدماں چ زارو قطار مورے ماں والے اے بھائی ماں دے کول تے سے فریاد لے جاندے مویاں ماں والے رو رو تے آپ ہی چپ کر جا پوچھو اونوں جدیاں اکھاں دے سامنے ماں دی روح نکل جائے جدیاں اکھاں دے سامنے باپ دی روح نکل جائے تو بھائی صاحب اتنے رمضان نو حضور دی شہزادی دنیا تو گئیاں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الامين امدادكم ازرنجكم آزادكم دردین و دنیا شادکن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے
مغریباں ہو خدا را یکنگا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑھیا صلاة پہلے بھی کئی مرتبہ اینا کلام تو سنیا پر وہ سنگی نے سپیشل آیا سننا آستے تو میں کوشش کرنا کو دو شیر پڑھے جان تو حباب محبت نے مل کے نال پڑھنا الصلاة زہرا تیرے پتران دے احسان بتھیرے نے زہرا تیرے جنی عوام آواز ہونی نہیں زہرا تیرے پتران دے احسان بتھیرے اسلام تے جو کیتے او دان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے نے زہرا تیرے ویچ دنیا دے دسدا نہیں حسنے جیا کوئی ویچ دنیا دے دسدا نہیں حسنے جیا کوئی اُج صاحب کردار تے انسان بتھیرے اُج صاحب کردار تے انسان بتھیرے زہرا تیرے پتران دے اکبر دی ازاورگی بیسی نازا کوئی اکبر دی ازاورگی بیسی نازا کوئی نت دین مسیحاں وچ آزان بتھیرے نے نت دین مسیحاں وچ آزان بتھیرے نے زہرا تیرے پتران دے تابش دیاں مرزان دیو آپ شفا بی بی عاقب دیاں مرزان دیو آپ شفا بی بی بھولنا ہی تیرے در تے لقمان بتھیرے زہرا تیرے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے بیٹی دی ایسی تربیت کی تھی کہ سیر دا وال سورج بھی بولیے بھائی سیر دا وال سورج بھی ایسی پردے آلی ہے کہ جدے پردے دا حیاء ملک الموت بھی کر دے جدے پردے دا حیاء جبریل بھی کر دے
ذوق بنے تے گل کراں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ظاہری طور تے وصال دا وقت آیا حضور دے دنیا تو جان دا جدو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم ظاہری طور تے وصال دا وقت قریب آیا نا تے حضور جانے جانا دی طبیعت نساز ہے میرے نبی بیمار نے اپنے حجرے جو تشریف رکھ دین تے قریب ہی بیٹی بیٹھی ہے حضرت سیدہ زہرا تے ایک جملہ یاد رکھو تیاں دا ماپیاں نہ لینے دا پیار ہوں ہے پیو نو سر درد بھی ہوئے نا تے تی ساری رات نہیں سون دی پیو بیمار ہوئے تے بیٹی نو نیند بیٹی جاگ دیئے میرے بابا جان بیمار نے پیو دے سیر دی درد بھی بیٹی برداشت نہیں کر دی میرے نبی صلی اللہ علیہ وسلم بخار دی حالت اچھنے ظاہری طور تے دنیا تو جان دا وقت ہے اپنے حجرے تشریف رکھ دیں تے سیدہ زہرا پاک قریب بیٹھی ہیں تے کسے نے آ کے نہ دروازہ کھڑکایا کی کھڑکایا زہرا پاک پوچھا کون جی عرابی آیا تے نبی کریم دا پتہ لینا آیا تے سیدہ زہرا فرمایا واپس جاؤ میرے ابا جان دی طبیعت ٹھیک نہیں عرابی واپس چلا گیا تھوڑی دیر گزری نا دوبارہ دروازہ کھڑکیا زہرا پاک پوچھا کون عرابی آیا نبی کریم دا پتہ لین فرمایا واپس جاؤ حضور دی طبیعت ٹھیک تیسری مرتبہ دروازہ کھڑکے آتے ہون آواز اچ وجاہتے سیدہ زہرا پاک پوچھا کون عرابی آیا دب دبا رو پالی آواز میرے نبی دی آنکھ مبارک کھل گئی تے سیدہ زہرا کی آکھیا کہ حضور دی طبیعت نساز تسیں واپس جاؤ اینا جملہ زہرا پاک دے لباں تے کہ میرے نبی دی آنکھ مبارک کھلی کون ہے دیوانی دے غلاموں میرے آقا پر میں بیٹی کون ہے عرض کی تھی بابا تیسری دفعہ ہو گیا کوئی عرابی آ رہے جڑا بار بار آگے دروازہ کھڑکا دے کہنا میں پتہ لین آیا میرے آقا فرمایا بیٹی تو کی جواب دے رہی ہے عرض کی تھی بابا جان میں عرابی نو کہنی واپس جاؤ میرے بابا جان دی طبیعت ٹھیک نہیں میرے آقا نے فرمایا بیٹی جان نہیں ہے عرابی کون ہے عرض کی تھی بابا دی دسو کون ہے میرے آقا فرما دینے بیٹی یہ آئی جڑا ماما دیا گودیاں جو پتر لے جاندئی جڑا جوان پترہ دے سر تو ماما دے سائے لے جاندئی جڑا اولادا دے سر تو باپ دے سائے لے جاندئی جڑا پناما کلو پراہ لے جاندئی جڑا یارہ کلو جدا کر کے یار لے جاندئی جڑا بہنہ دے ویر لے جاندئی سیدہ زہرا کے دیا نے بابا پھر ساڑھے دروازے پہ کی لینا ہے میرے آقا فرما دینے بیٹی تیرے بابل نو لینا آئی بیٹی آجے تیرے ابو نو لینا واسطے آئے سیدہ زہرا دیا یکھا جی اتھروے آگئے کہ میرے آقا نے فرمایا بیٹی تین بار آئی انہیں کبھی کسی دے دروازے تے جا کے پوچھیا نہیں انہیں کبھی بھی جا کے کسی دا دروازہ نہیں کھڑکایا انہیں کبھی بھی جا کے کسی کو لو اجازت نہیں منگی سیدہ زہرا کہتیاں نے بابا یہ بار بار آکے ساڑھا دروازہ کیوں بجا رہے یہ ساڑھے دروازے تو اجازت کیوں پیا مانگ دیں میرے آقا فرما دینے بیٹی نے کبھی کسی دا بوبا نہیں کھڑکایا یہ بغیر بوبا کھڑکایا ماما دیا گودیاں خالی کر جاندائی یہ بغیر بوبا کھڑکایا ماپیاں نو لے جاندائی سیدہ زہرا کہتیاں نے بابا میرے ساڑھا دروازہ کیوں بجا رہے میرے آقا فرما دینے بیٹی کسی دا دروازہ کدے بھی نہیں بجایا آج دروازہ بجا کے اجازت دا پیا مانگ دئی بیٹی تیرے پردے دا حیا پیا کردہ پردے یعنی سمجھے میرے نبی دی بیٹی دے پردے دا لو
وہ ویکھو میرے نبی دی بیٹی دا حیا میرے آقا فرماندے نے بیٹی کدے کسے کو پوچھدا ہی نہیں پر اج بار بار تیرے بوے تے اجازت پیا منگدا ہے تاں دروازہ بجاندا ہے پیا کہ تیرے پردے دا حیا پیا کردا ہے عزیزان گرامی قدر بات بڑی طویل میرا موضوع ہے نہیں بس میں بات سمجھانا چاہنا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم ظاہری طور تے دنیا تو وصال کر گئے میرے نبی پردہ فرما گئے جدو حضور دنیا تو وصال کیتا تے میرے نبی دی بیٹی فاطمہ دنے بھی روندی ہے رات بھی روندی ہے او پوچھو اونوں جدا باپ دنیا تو جائے پوچھو اونوں جدی ماں دنیا تو جائے پوچھو انہاں نو جنہاں دے پیارے نہیں کھڑ جان زندگی کیج گزر دیئے جدوں پیاریاں دی یاد آوے سیدہ کائنات دنے بھی حضور نو یاد کرنا میرے نبی دی بیٹی رات بھی کملی والے آقا نو یاد کرنا تے میرے حضور دے وصال تو بعد سیدہ فاطمہ کو زیادہ دیر زندہ نہیں رہیاں حضور دے وصال تو 6 مہینے بعد زہرا پاک دنیا تو پردہ کر گئیاں باپ دی جدائی بیٹی کو برداشت ہی نہیں ہوئی باپ دنیا تو گئے تے بیٹی دنے بھی روندی ہے بیٹی رات بھی روندی ہے تے سیدہ کائنات رو کے اندیاں نے ٹر گئے نے او دلدار دلاں دے تے بدنوں چک مہارا اجڑی بستی نظری آوے تے کنڈ دتھی جد یارا سیدہ فاطمہ دنے بھی روندیاں نے راتی بھی روندیاں نے یار جنہ دے بے پیارے بچھڑن تے کون روندئی پھر تھوڑا سارو غاندہ روگ محمد تے جس دادا میں بھی چھوڑا سارو غاندہ روگ محمد تے جس دادا میں بھی چھوڑا والی دے غلاموں سیدہ فاطمہ دنے بھی روندیاں نے راتی بھی روندیاں نے سیدہ فاطمہ دے دن بھی روندیاں گزر دینے راتا بھی روندیاں گزر دیاں نے ایک دیانے مولا یعنی فرما دینے میں کام تو گھر آیا تے سیدہ زہرا نے سارے گھر دی صفائی آپ کی دی سیدہ فاطمہ نے آٹا بھی آپ بنایا تے مولا یعنی آکے فرما دینے فاطمہ آج میں نو لگ دے تیری طبیعت سنبھل گئی ہے آج تیری طبیعت میں نو ٹھیک لگ گئی ہے تے سیدہ زہرا کہندی نے علی ذرا کمرے دے اندر تشریف لے کے آؤ حضرت مولا علی دا بازو پکڑ کے کمرے چ لے گئیاں امام حسن تے حسین نو کہندی نے پترو جاؤ جا کے اپنے نانے دے روزے تے سلام کر کے آیا دونوں شہزادے نبی کریم دے روزے بل سلام کرنے واسطے جا رہے حضرت سیدہ زہرا نے مولا علی نو سامنے بیٹھا لیا تے رو کے کہندی نے علی مینوں راتی خواب وچ بابا جان ملے مینوں میرے ابو دی زیارت نصیب ہوئی ہے تے میں اپنے ابے نو آکھیا بابا تیاں نال انج تے نہیں کریدا بابا تیری بیٹی فاطمہ دنے بھی روندی آ رات بھی روندی آ یا تے تسی آ جاؤ یا فاطمہ نو کول لے جاؤ علی میرے ابا جان نے آکھیا بیٹی فاطمہ تیاری رکھی صبح سارے نبیاں نو نال لے کے تیری روح دا استقبال کرنے واسطے آواں گا تے سیدہ زہرا کہندی نے علی میرا آخری ویلا آ گئی تے مولا علی کہندے نے فاطمہ کنج دی گل کیتی اتے تے میں نبی کریم نو یاد کر کر کے رونا وا اتے تے آقا دی جدائی نہیں بھلی ہن تیرا بھی جان دا ویلا آ گئی انج کر کے سیدہ فاطمہ نے ہاتھ جوڑ لے تے رو کے
کہندے نے علی کٹھی زندگی میں تیرے نال گزاری ہے علی میں تیرے بچیاں دی ماں واں دنیا تو تر چلیاں کدے تسی آواز ماری ہوئے آواز سننے چ فاطمہ کلو کوتائی ہوئی ہوئے علی منو معاف کریا مولا علی پاک نے سیدہ زہرا دے ہاتھ چھڑا دیتے کہتے نے فاطمہ جدیاں گلا نہ کر میں تیرے تے بڑا راضی تو محمد دی بیٹی سا میں بڑا فقیر بندہ سا بڑی سونی زندگی میرے نال گزاری میں بڑا راضی تے سیدہ زہرا کہتی ہے علی میں تر چلی میرا ساری زندگی کسی نے قد بھی نہیں ویکھیا علی میرا جنازہ بھی رات نو لے کے جایا کوئی میرے جنازے والی انگل نہ کرے او دیکھو محمد دی بیٹی دا جنازہ پیا جاتا علی میرا جنازہ بھی رات نو لے کے جایا سیدہ زہرا نے جدو تیسری گل کرن دی باری کہتی علی میں تے تر چلی میری تی زینب دا خیال رکھنا علی میرے حسن دا خیال رکھی میرے حسین دا خیال رکھی جنہ دیا ماما مر جان اولادا قدہ نہ لگ کے رویاں جنہ دیا ماما مر چھدیاں ساری زندگی اولادا نکرہ وچ لگ لگ کے رویاں علی میرے جان تو بعد میرے پتران رون نہ دیوی علی میری بیٹی دا خیال رکھی میری بیٹی نو رون نہ دیوی حضرت مولا علی دیاں یکھا جے اتھرو جاری نے سیدہ زہرا کہدیاں نے علی میں تر چلی جدو میں دنیا تو چلی جاواں مینوں بھول نہ جایا علی میری قبر تے آوندیاں جاندیاں ریاض حضرت مولا علی کہتے نے فاطمہ تیری گل پوری کرایا یہ تری امام حسن تے حسین میرے نبی دے روزے بل جا رہے دو سونیاں صورتاں سامنے آ گئیاں انہاں نے آکھیا پترو جاؤ گھر چلے جاؤ ماں تر چلی دونوں شہزادے دوڑ دے واپس اپنے گھر بل جا رہے جاندیاں کہتے نے آواز مارن والے ہو تسی کون فرمایا اسی اللہ دے نبی ابراہیم تے اسماعیل علیہ السلام شہزادے او گھر چلے جاؤ ماں دا آخری علاج نانے دا روزہ تے لب جائے گا ماں تجھی بری دنیا تھے نہیں آنا دونوں شہزادے دوڑ دے گھر والا آکے دروازہ کھڑکا کھیا دے اماں تیرے پتر آئے نہیں تو ماں شہزادیاں نے آگے سیدہ زہرا دے قدمہ چ سر رکھیا دن رمضان نبی دی بیٹی دی روح نکل گئی دن رمضان نو سیدہ زہرا دا وصال ہویا تے شہزادے ماں دے قدمہ دے سر رکھ کے رو رہے نوجواناں یوں پوچھیا جے جا کے جنیاں اکھاں دے سامنے ماں دی روح نکل جاندی جنیاں اکھاں دے سامنے بابے دی روح نکل جاندی داڑھی چٹی بھی ہو جائے ماں دی موت یاد رہی سر دے بال چٹھی ہو جان ماں دی موت یاد رہی میں کسے دی گل نہیں کردا مولوی آکرتی اپنی گل کرنے 5 سال عمر سی میری آنکھاں دے سامنے میری ماں دی روح نکل گئی آج 28 سال ہو گئے نے ماں یاد ہوندی آج بھی او وقت یاد آوے تے اکھاں چ اتھرو آ جاوے اکھاں دے سامنے ماں دی روح برباد کر گئی نوجوانوں جدوں میرے نبی دی بیٹی دا وصال ہویا انہاں شہزادیاں نے ماں دے قدماں چ سر رکھیا تے شہزادے ماں دے قدماں چ زارو قطار مورے ماں والے بھئی ماں دے کل تے سے فریاد لے جاندے مویاں ماں والے رو رو
ਪੁੱਛੋ ਉਹਨੂੰ ਜਿਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਾਂ ਦੀ ਰੂਹ ਨਿਕਲ ਜਾਏ, ਜਿਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬਾਪ ਦੀ ਰੂਹ ਨਿਕਲ ਜਾਏ। تو بھائی صاحب یہ 3 رمضان نو حضور دی شہزادی دنیا تو گئیاں